ویکھن والا. فرمایا بے شک او ذات سنن والی اور ویکھن والی. تو گرامی قدر یار دے معراج دے معجزے دا ذکر اللہ نے قرآن دے وچ بیان فرمایا ہے. کدے چ بیان فرمایا ہے؟ سارے بولو کدے چ بیان فرمایا؟ سبحان اللہ زی پاک او ذات. یا اللہ تو تے پاک ہیں، تینوں سارے پاک مانتے نے. مولا جی اتنے نام ہی فرماویں آتے پھر بھی تو پاک سے. فرمایا اس واسطے کہ سارے میرے یار دے معراج نو مننا نہیں. کئی ایسے جانور ہون گے جاہل جانور کے جنہ آکھنا نہیں کیویں ٹر گئے تے کیویں گئے تے کیویں آئے. اینا سفر تے رات دا تھوڑا جہا حصہ کیویں گئے. رب نے فرمایا سارے ہی نہیں آکھنا، سارے ہی نہیں آکھن والے ہونے. اے تے نہ آکھنا جڑے امام الانبیاء دی محبت دا دیوا دل وچ بالن والے نے، امام الانبیاء دے عشق دا دیوا دل وچ روشن کرن والے نے. صرف اے تے انہاں دا عقیدہ ہونا ہے محمد پیارے بڑی شان والے. محمد کوئی زبان چپ نہ رہ، ذکر سارے مل کے کرو. محمد پیارے بڑی شان، محمد پیارے بڑی شان والے. محمد محمد پیارے بڑی شان والے. محمد پیارے بڑی شان والے. سنے جوڑے عرشات چڑھ جان والے. سنے جوڑے عرشات، سنے جوڑے عرشات چڑھ جان والے. حکم ہویا موسیٰ نو جوڑے اتارو. حکم ہویا موسیٰ نو جوڑے اتارو. تیرے جوڑے محبوبہ نہیں لون والے. تیرے جوڑے پڑھئے تیرے جوڑے محبوبہ نہیں لون والے. تیرے جوڑے فرمایا ساریاں دا عقیدہ ہے نہیں ہونا. اس واسطے فرمایا سبحان اللہ زی پاک او ذات جن نے سیر کروائیے. میرا نبی آپ نہیں گیا، رب نے جبریل امین نو بھیجے آئے. جبریل میرے رب کائنات دا قاصد بن کے آئے محبوب دے ول. اور پھر انتظام ویکھو رب کائنات نے فرمایا جبریل یا اللہ حکم ہووے. فرمایا کہہ دے آسماناں نو سجا دے. وہ یار دا جشن معراج ہے، آسماناں نو سجا دے. وہ حوراں نو کہو اپنیاں پوشاکاں بدل کے جنتاں دے محلاں تے کھڑیاں ہو جان. حور و غلمان اپنیاں اپنیاں پوشاکاں بدل لین، آسماناں نو سجا دیو، مزین کر دیو، کرسی دے اتے تاج پا دیو. فرمایا اج میکائیل نو کہہ دیو، اسرافیل نو کہہ دیو سور پھونکن والا سلسلہ جڑا ہے انہوں بند کر روک دے.
میکائیل نو کہہ دیو پیمانہ جڑا ہے فی الحال انہوں ہاتھوں جڑا ہے سائیڈ تے کر دے۔ اسرائیل نو کہہ دیو اج کسے دی روح نہیں پرواز، اج کسے دی روح جڑی ہے نہیں نکالنی، اج کسے دی موت نہ آوے۔ یا رب العالمین کی وجہ ہے؟ فرمایا تو انہوں نہیں پتا اج لا مکانہ دا دلہا میرا حبیب بن کے آ رہے آئے۔ جبریل یا اللہ حکم ہوئے، فرمایا آسمانہ نو سجا دیتا جاوے، جنت نو آراستہ کر دیتا جاوے، حورانو کو اپنیاں پوشاکاں بدل لین، غلامان نو کو تیاری کر لین، جنت دے اندر خوشبواں جناب والا بخیر دیتیاں جان، جنت دے اندر خوشبواں بخیر دیتیاں جان۔ یہ جناب جس ویلے سارا انتظام ہو رہے آوے، فرشتے ایک دوسرے نو پوچھ دینے یار کی گل ہے اے کیوں آسمان سجدے پہنے، اج جنت دے وچ خوشبواں بخیریاں جا رہیاں نے، جنتی محل سجدے پہنے کی وجہ ہے تے کی وجہ ہے؟ اللہ اکبر اللہ تے کہن والے نے کنا پیارا ترجمہ کر دیتا۔ ادھر پوچھ دے نے یا جبریل اے سید الملائکہ رسول ملائکہ کی وجہ ہے اج آسمانہ نو سجایا جا رہے آوے، جنت نو سجایا جا رہے آوے، ادھر تاج پوشی کیتی جا رہی ہے کرسی دی، ادھر سارے انتظام و انسرام کیوں رہنے، ایک کس واسطے ہو رہنے؟ ایک فرشتے پوچھ دے نے فلک پھر کیوں سجایا جا رہا ہے، فلک پھر کیوں سجایا، ہاں فلک پھر کیوں سجایا جا رہا ہے، فلک پھر کیوں سجایا جا۔ اے سارے فرشتیاں دا رسول جبریل امین، سارے فرشتیاں دا سردار جبریل امین حکم دے رہے ہیں اج اسمانہ نو سجا دیو، تے فرشتے پوچھتے ہیں کیوں سجایا جا رہا ہے؟ فلک پھر کیوں سجایا جا رہا ہے، تے جبریل امین جواب دیں دے نے کوئی مہمان بلایا جا رہا ہے، کوئی مہمان۔ ایک کون ہے مہمان جڑا خدا دی خدائی دا بادشاہ ہے؟ کوئی مہمان بلایا جا رہا ہے، کوئی مہمان بلایا۔ علامہ معین کاشفی رحمت اللہ علیہ معارج نبوہ دے اندر نقل کر دینے رب نے اپنے یار دے معراج دے جشن دا انتظام، معراج مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم، جشن معراج مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا اہتمام اللہ وحدہ لا شریک نے خود کیتا۔ جشن میلاد مصطفیٰ بھی رب نے منایا ہے، جشن معراج مصطفیٰ بھی رب نے منایا ہے۔ یار دی آمد تے بھی خدا خوش ہویا ہے، محبوب دی جس ویلے معراج سرکار نو کرائی گئی ہے رب اس ویلے بھی خوش ہویا ہے۔ اس تو بڑھ کے خوشی کی یہ فرمایا جبریل یا اللہ حکم ہوئے، فرمایا اج فرشتیاں نو کہہ دے کہ اج پیمانہ چھوڑ دیو، موت والے فرشتے نو کہہ دے کہ اج کسے دی روح قبض نہیں کرنی، اسرافیل نو بھی نال لے لا، جبریل میکائیل نو بھی نال لے، اسرافیل نو بھی نال لے، اسرائیل نو بھی نال، اج جانا کڈن تے بھی پابندی ہے۔ یا اللہ پھر فرمایا مشرق تو لے کے مغرب تک جن قبرستان نے ساریاں قبراں تو عذاب اٹھا لو،
ساریاں قبراں تو عذاب چک لو، رب نہ خوش ہویا جشن معراج مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم تے فرمایا اج کسے قبر تو عذاب نہ، کسے قبر والے نو عذاب نہ ہوئے، یا رب العالمین کی وجہ ہے خالق کائنات نے فرمایا اج میرا محبوب لا مکانہ دا دلہا بن کے آ رہا ہے، اج میرا یار لا مکانہ دا دلہا بن کے آ رہے آوے، اس واسطے کسے قبر والے نو عذاب نہیں دینا، کسے قبر والے نو عذاب نہ ہوئے۔ خالق کائنات اللہ وحدہ لا شریک نے فرمایا ادھر خوشیاں دا سمائے یار نو جس ویلے خالق کائنات اللہ وحدہ لا شریک نے لا مکانہ دا دلہا بناؤں دا ویلا آیا، اللہ کنا خوش ہویا ہے، رب کائنات نے انتظام کیتا ہے۔ اس ویلے تو ہی نہیں، آؤ پڑھو کتاباں، علامہ معین کاشفی رحمت اللہ علیہ معارج النبوت اندر نقل کر دینے جس ویلے امام الانبیاء کریم آقا علیہ السلام دے معراج مصطفیٰ صلی اللہ علیہ وسلم جشن معراج مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی تیاری خالق کائنات نے کدو تو کیتی ہے، پڑھو علامہ معین کاشفی رحمت اللہ علیہ نقل کر دینے اجے آدم علیہ السلام بنے نہیں، آدم علیہ السلام دے بناؤن تو 7000 سال پہلا رب کائنات نے او امامہ شریف تیار کروا لیا، او امامہ شریف بنوا لیا جڑا امامہ یار نے اپنے سر تے سجا کے معراج تے جانا ہے۔ آدم علیہ السلام اجے بنے نہیں، محبوب دے جشن معراج دیاں تیاریاں شروع نے، رب نے او پگ مبارک امامہ شریف بنوایا جڑا محبوب خدا دے سر انور تے سجایا جانا ہے، جڑے لے امام الانبیاء کریم آقا دا سر انور دا او امامہ شریف تیار ہو گیا، ان خالق کائنات اللہ وحدہ لا شریک نے او دے دوالے 40,000 فرشتہ ہے جدی ڈیوٹی لا دیتی، خالق کائنات نے فرمایا اس امامہ شریف دے گرد تساں اللہ دی تسبیح بیان کرنی ہے، تسبیح تحلیل بیان کرنی ہے، امامہ شریف دے گرد اللہ دی تسبیح بیان کر دینے، اللہ دی حمد بیان کر دینے فرشتے، اللہ دی تسبیح تے حمد بیان کرن تو بعد او فرشتے یار تے درود و سلام دا تحفہ پیش کر دینے۔ ان جڑے آندے نے صرف درود ابراہیمی اور کوئی درود نہیں، درود ابراہیمی تے ادوں آیا جدو ابراہیم علیہ السلام آئے، درود ابراہیمی تے ادوں آیا نا جدو حضرت ابراہیم علیہ السلام آئے، یہ سر تے قرآن رکھ کے پوچھ جیڑا فرشتیاں نے مصطفیٰ کریم امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے امامہ شریف دے گرد آدم علیہ السلام دے بنن تو 7000 سال پہلا جیڑی پگ محبوب خدا امام الانبیاء دے سرے نور تے معراج دی رات سجائی گئی ہے، آدم علیہ السلام اجے بنے نہیں، آپ دے بنن تو 7000 سال پہلا اللہ نے او امامہ شریف بنوایا، اور جیڑے اس امامہ شریف دے گرد فرشتے درود و سلام پڑھ دے سن او کیڑا درود سی، او کیڑا درود ہے، تے کوئی آواز آئے گی او درود ہے یہ الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ، کیڑا درود پڑھو الصلاۃ یا رسول اللہ وعلا آلکا واصحابک یا حبیب اللہ، وہ ہی درود ہے۔ درود ابراہیمی پڑھنا گناہ نہیں معاذ اللہ، مگر جے اے نیت رکھ کے کہ اور کوئی درود نہیں صرف درود ابراہیمی ہے تو پھر نیت چ کھوٹ ہے، پھر نیت چ کھوٹ ہے، پھر مجرم ہے۔ مگر یاد رکھ علامہ اسماعیل حقی رحمت اللہ علیہ تفسیر البیان دے اندر 3000 قسم نقل فرمائی آپ نے، ایک روایت 1000 قسم درود پاک دی، ایک روایت دے اندر آپ نے 3000 قسم اور لائنہ بن کے درود پاک لکھے نے، انہاں وچ بھی لکھے آیا الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ۔ اہل سنت و جماعت دا عقیدہ ہے۔ سنو مسلمان بھائیو، معراج دی رات
سرکار نو معراج کروائی جانی ہے، معراج دی رات اعلان نبوت تو تقریباً 11 سال بعد تے جشن معراج دی تیاری آدم اجے بنے نہیں، محبوب دے معراج دی تیاری پہلا ہے، محبوب دے معراج دی تیاری پہلا ہے تے جانا کدوں سونے محبوب امام الانبیاء مازاغ دے کاجل والے نبی نے معراج تے جانا کدوں ہے تے اے تیاری کدوں پہلا کنی دیر پہلا تیاری شروع ہو گئی، اجے آدم علیہ السلام نو بنایا نہیں، رب کائنات نے پہلا تیاری شروع کروا دیتی ہے، ادھر جبریل نو بھیج گئے محبوب دی گل فرمایا جا میرے محبوب نو آکھی ان اللہ اشتاقا الی لقائک یا رسول اللہ، سونے اللہ تیرے دیدار دا مشتاق ہو گیا وے، اللہ تینوں ویکھنا چاہندا وے تے نال ہی آکھیا انہیں جا کے محبوب نو آکھی سنے جوڑے عرشاں تے آ میرے ماہی سنے جوڑے عرشاں تے، اے جبریل میرے یار دے قدم چم کے آکھیں سنے جوڑے عرشاں تے آ میرے ماں سنے جوڑے عرشاں تے آ میرے ماہی سنے جوڑے، سارے مل کے یار دے موجزہ معراج دا ذکر ہے، خدا دی ذات بھی خوش ہو جاوے، ذات مصطفیٰ بھی راضی ہوئے، ہر اس غلام اتے جڑا مل کے یار دا ترانہ پڑے سنے جوڑے عرشاں تے آ میرے ماہی سنے جوڑے عرشاں تے سنے جوڑے عرشاں تے آ میرے ماہی، میرے عرشاں دی قسمت جگہ میرے ماہی، تو میرے عرشاں دی قسمت جگہ میرے، جبریل امین نو حکم ہوندا ہے جا جبریل محبوب دی بارگاہ ٹر جا، تے پھر جڑا شک کرے اجے بھی آکھے نہیں کیویں گیا تے کیویں آئے، اجے بھی شک کرتا ہے کیویں گیا تے کیویں آئے، جبریل امین سید الملائکہ نبی کریم امام الانبیاء علیہ السلام دی بارگاہ دے وچ بے شمار مرتبہ آئے، ایک بار ایسا بھی ہویا سرکار نے فرمایا اے جبریل، ہن جبریل کون ہے؟ رسول اللہ دے قدم چمن والا، میرے آقا امام الانبیاء علیہ السلام دا غلام اور سارے انبیاء دا غلام، تو جبریل امین دا یہ مقام ہے۔ ایک دن سرکار نے فرمایا جبریل یا رسول اللہ حکم ہوئے، فرمایا جبریل کدی پوری طاقت تے پاور نال بھی آئے ہیں زمین تے؟ آکھیا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم چند بار ایسا معاملہ آیا ہے کہ میں اپنی پوری طاقت صرف کر کے زمین والا آیا ہوں، جنی اللہ نے میں نے قوت عطا کی تھی۔ جبریل امین یا سیدی یا رسول اللہ میں پوری طاقت نال آیا ہوں، پر جدو حضرت ابراہیم علیہ السلام نے اپنے پتر اسماعیل دے گلے تے چھری رکھی سی، اللہ نے فرمایا جنت وچوں مینڈا لے جا، میرے اسماعیل دا لوں کنڈا بھی نہ کٹیا جاوے، یاد رکھیں چھری میرا خلیل چلاؤن دے ارادے تے آگے آئی، میرے اسماعیل نو چک لے تھلے دنبا رکھ دے،
فرمایا میں ادوں جبریل عرض کر سونے میں ادوں سدرۃ المنتہا تے سا جنت وچوں ڈمبا لیا میں ڈالیا وے لے کے امام الانبیاء کریم آقا دی بارگاہ چرد کر دینے سونے تواڈے جد امجد خلیل اللہ چھری چلاؤن لگے نے میں سدرہ تو چلیا مدینے دیا لاڑیا سدرہ تو میں چلیا وا وے کنا سفر بندہ فیتا پھڑ کے ناپ لے مینوں تے کوئی پتہ نہیں چکے پہلا آسمان زمین تے آسمان 500 سال دا رہا پھر پہلے آسمان دا جناب سفر 500 سال پھر او دی موٹائی 500 سال دوجے آسمان دا سفر 500 سال او دی موٹائی 500 سال تے ویکھ سدرہ 7 آسماناں تو اُتے رب کائنات اللہ وحدہ لا شریک نے فرمایا جا جبریل میں ڈالے جبریل امین نے جنت چوں میں ڈالے آوے لے کے انی دیر میری گل کرن دا وقت تے بہت زیادہ ہو گیا وے ادھر جبریل آئے نے آ کے اسماعیل نبی نو اٹھا لے آوے تھلے دمبا رکھ دیتا وے جناب جبریل امین عرض کر دینے سونیا اس ویلے میں پوری طاقت دے نال تواڈے ابراہیم دادے دی بارگاہ وچ آیا واں دوسرا مقام کیڑا ہے کہ دوجا مقام جڑے ویلے یوسف نبی نو کھوہ دے وچ سٹیا گیا ہے رب نے مینوں حکم دیتا سدرہ نو چھڈ جلدی جا جلدی ٹر جا یا اللہ کی کراں فرمایا میرا یوسف نبی سونا نبی کھوہ وچ پیا جاندا ہی تھلے جا کے پتھر تخت جڑا تھلے رکھ دے میرے نبی نو تکلیف نہ ہوئے فرما عرض کی تھی سونیا میں ادوں بھی سدرہ تو پوری طاقت نہ لایا آ کے یوسف نبی دا اجے قدم بھی پانی نہ لگیا نہیں آ کے پہلا ہی تخت وچھا دیتا ہے تیسری بار آکھیا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں اس ویلے آیا کہ جدو تواڈے دندان مبارک دے وچ کو تھوڑا جا زخم آیا تے سونیا مینوں رب نے فرمایا جبریل یا اللہ حکم ہوئے فرمایا جبریل جلدی جا یار دے خون دا ایک ذرہ بھی زمین تے نہ آوے جلدی جا اپنے پراں تے اٹھا لا آکھیا سونیا میں سدرہ دیاں بلندیاں تے ساں مدینے دے لاڑیا تواڈا خون مبارک جڑا ہے چل پیا سی تے میں آیا واں آ کے اپنے پراں تے اٹھا لیا زمین تے نہیں جان دیتا امام الانبیاء کریم آقا علیہ السلام دے غلاموں جدے قدم چمن والے جبریل دیے شان آن جان دی او نبیاں دے امام دا کی مقام ہوئے گا اجے بھی آتا ہے نہیں کمیں گئے تے کمیں آئے آؤ بخاری شریف دی حدیث بخاری شریف دے اندر ہے امام الانبیاء کریم آقا صلی اللہ تعالی علیہ وسلم نماز پڑھا رہے ہیں صحابہ نماز پڑھ رہے ہیں نبی کریم امام الانبیاء علیہ السلام نے اپنا قدم مبارک اٹھایا تے اگے رکھیا کی کیتا حضور نے قدم اٹھایا تے اگے رکھیا پھر سرکار نے اپنا ہاتھ مبارک بلند کیتا دوران نماز پھر سرکار نے قدم مبارک پیچھے کر لیا پھر ہاتھ مبارک اپنی جگہ تے بخاری شریف دے اندر حدیث ہے امام الانبیاء مازاغ دے کاجل والے نبی مصطفیٰ جان رحمت امام الانبیاء نے اپنا قدم مبارک پیچھے کیتا پھر ہاتھ مبارک اپنی جگہ تے جڑے ویلے نماز مکمل ہوئی صحابہ اکرام علیہ رضوان عرض کر دینے مازاغ دے کاجل والیا اے خدا دی خدائی دے لاڑیا و دوہا دے چہرے والیا و لیل دیاں زلفاں والیا مازاغ دے کاجل والیا اے مدینے دے لاڑیا تسا اپنا ہاتھ مبارک اٹھایا وے اپنا قدم مبارک اگے رکھے آوے پھر ہاتھ مبارک اٹھا لیا جے سونیا پھر قدم مبارک پیچھے کیتا ہے پھر ہاتھ مبارک پیچھے کر لے آوے یا سیدی یا رسول اللہ کیا نماز میں چنج کرن دا حکم آ گیا وے اے طریقہ نماز پڑھن دا سونیا آج تو بعد اے طریقہ ایجاد فرمایا نا میرے صحابہ یاد رکھ لو اے طریقہ نہیں سونیا اساں ویکھے تساں ہاتھ چکیا کی حکمت ہے مازاغ دے کاجل والے نبی نے فرمایا جڑے ویلے میں اپنا قدم اگے اٹھا کے رکھے آوے اپنا قدم اگے رکھے آوے پھر ہاتھ چکے آوے اے میرے صحابہ میرا ہاتھ جنت وچ ٹر گیا ہے میرے نبی نے فرمایا میرا ہاتھ بولو میرا ہاتھ حضور فرماتے ہیں میرا ہاتھ جنت وچ ٹر گیا
تے فرمایا صرف جنت چ گیا نہیں بلکہ جنت دے وچ ایک پھلدار گچھے نو ہاتھ پہ گیا ہے، گچھے نو ہاتھ پہ گیا وے۔ میرے نبی امام الانبیاء نے فرمایا میرا دل کیتا میں وہ توڑ کے لے آواں، تے نال ہی فرمایا قیامت تک کھاندے رہندے او مکنا نہیں سی، قیامت تک کھاندے رہندے او مکنا نہیں سی۔ اللہ حضرت فرماتے نے دو جہاں کی نعمتیں ہیں خالی ان کے ہاتھ میں، دو جہاں کی نعمتیں ہیں خالی ان کے ہاتھ میں۔ فرمایا میں لے آؤں دا تے قیامت تک کھاندے رہندے مکنا نہیں سی۔ سونے پھر لے آندہ کیوں نہیں؟ فرمایا اچانک میری نظر جہنم چ پہ گئی تے جہنم میں ایک بی بی نو عذاب پیا ہوندا سی، سرکار نے فرمایا انہیں بلی بھوکھی ماری سی تاں عذاب ہوندا سی پیا۔ جڑی بلی بھوکھی مارے تے انہوں تے عذاب، تے جڑا بندہ بھوکھے مارے انہوں ثواب ہوئے گا۔ بلی بھوکھی ماری عذاب ہو رہا ہے، فاروق اعظم یاد آ گئے، سیدنا عمر فاروق فرما دے نے مینوں قیامت نوں یہ بھی پوچھ ہونی ہے دریائے دجلہ دے پل دے پھٹیاں دے وچ کسے کتے دا یا کسے بکری دا پیر پھس جاوے، بھوک تے پیاس نال بلکدا مر جاوے، عمر فاروق نوں رب دی بارگاہ چ ایدا بھی پوچھیا جائے گا عمر تیری سلطنت دے اندر، تیری بادشاہت دے اندر، تیری مدینے دی ریاست دے اندر اے کتا تے اے بکری کیوں بھوک نال مرے سن؟ میرے مصطفیٰ نے فرمایا او سرکار نے فرمایا او عذاب ہو رہا بی بی نو کیوں عذاب پیا ہوندا ہے؟ انہیں بلی بھوکھی ماری، حدیث بخاری دیئے۔ میرے آقا امام الانبیاء نے فرمایا عذاب پیا ہوندا سی، میں اپنا ہاتھ تھلے کر لیا، پیر پیچھے کر لیا۔ میرے نبی مصطفیٰ جان رحمت امام الانبیاء دے غلام و خلاصہ کیے، یہ آندہ ہے نبی جا کمیں سکدا ہے، آ کمیں سکدا ہے، لیلن تھوڑا جا حصہ ہے، تھوڑا جا تسیاں دیو کنڈی بھی ہل دی رہی، بستر بھی گرم رہا تے پانی بھی چلدا رہا، نبی لا مکانہ تے جا بھی چلے بھی گئے تے آ بھی گئے، چلے بھی گئے تے آ بھی گئے۔ اے بلا کمیں ہو گیا؟ میں کیا کملا ہو گیا جے بھی شک ج پیا ہوئے کمیں گئے تے کمیں آئے؟ او میرا نبی تے ہوئے جڑا مسلح تے کھڑے ہو کے امام الانبیاء مسلح امامت تے کھڑے ہون، میرا نبی ہاتھ انج کرے تے جنت وچ ٹر جاوے، ہاتھ انج کرے تے جنت چ ٹر جاوے۔ او جڑا زمین تے کھڑے ہو کے ہاتھ چکے تے جنت وچ ٹر جاوے، تے جنوں جبریل لے کے جبریل لے جاؤن واسطے آوے اور براق دے اتے میرا نبی بیٹھ کے جاوے، اجے بھی آنا ہے تے میں کہ میں اے آکھاں گا سرے لا مکان سے طلب ہوئی، سرے لا مکان سے عدالتاں جو طلب ہوندی نا جی فلانے بندے نو جناب سمن آ گئے جی انہوں طلب کیتا جائے گا فلان ڈیٹ نو جناب نہ آیا تو انہوں جرمانہ ہے معاملات۔ سرے لا مکان وہ تھائیں جتھے مشرق بھی نہیں، مغرب بھی نہیں، شمال بھی نہیں، جنوب بھی نہیں، جتھے کوئی شے بھی نہیں، صرف خدا ہے، جتھے صرف خدا ہے، او لا مکان خدا ہے، لا مکان بے صورت لا مکان او خدا ہے۔ تے اس خدا نے فرمایا جا جبریل میرے یار نو لے کے آ، تے کی یہ طلب ہوئی ہے میرے نبی امام الانبیاء نو بلایا گیا وے، تے ایتھے کی کیا گیا سرے لا مکان سے طلب ہوئی، سرے لا مکان ہوئی، سوئے منتہا وہ چلے نبی، سوئے منتہا وہ کوئی حد ہے ان کے عروج کی، کوئی حد ہے ان کے
عروج کی بلغ العلا بکمال ہی بلغ العلا شیخ سعدی شرازی کمال کرتا فرمایا کوئی آندہ ہے میرا نبی رف رف دے ذریعے گیا وے، کوئی کہندہ ہے میرا نبی براق دے ذریعے گیا وے، کوئی کہندہ نور دی سیڑھی لے گئی ہے، کوئی کہندہ نور دا رسا آیا۔ جناب سعدی شرازی نے آکھیا نا میں نہیں مندہ خدا دی خدائی دا بادشاہ ہے۔ اے سعدی کی آنکھو گے؟ فرمایا میں کہاں گا بلغ العلا بے بلغ العلا بے۔ آکھیا میں آکھاں گا میرا نبی اپنے کمال نال ہی ٹر گیا ہے، بلغ العلا بے ہی کشف تجا بجمال ہی حسن جمیعو حسن جمیعو خصال ہی صلو علیہ۔ سعدی شرازی نے آکھیا میں تے آکھاں گا میرا نبی اپنے کمال نال ٹر گیا وے، اپنے کمال نال۔ میں کیا جبریل دا آنا جانا مننے تیرے ایمان نو کچھ نہیں ہوندا، جبریل آنا جانا ایک لمحے دے اندر آنا جانا مننے تینو کچھ نہیں ہوندا۔ تے جے اگر جناب گل کیتی جائے اے مننا ہے جبریل امین دا آنا جانا، تے جبریل تے او جڑا امام الانبیاء دے دردہ غلام ہے، تے پھر جڑا نبیاں دا امام ہے او دا آن جان تے شک کیوں کرنا میں؟ رب کائنات نے نال ہی فرما دیتا ہے سبحان اللذی اسرا بعبدہ، پاک او ذات جن نے سیر کروائیے۔ اللہ فرمانا چاہتا ہے لوگوں یاد رکھ لو میری ذات پاک ہے، میں عاجز نہیں، میں قادر ہوں، میں چاہواں یار نو لجا بھی سکنا وا لیا بھی سکنا وا۔ ایک اور قرآن چو مثال دے جاواں، حضرت سلیمان علیہ السلام آپ نے فرمایا بلقیس دا تخت چاہیے، بلقیس بی بی مشرکہ کافرہ ہے، فرمایا ایدہ تخت چاہیے جدے اتے بہ کے وزراء دے نال میٹنگ کر دی سی تے کئی کفل کئی تالے لگے۔ جناب سلیمان علیہ السلام نے فرمایا تخت چاہیے ہے کوئی لے آگے دے گا؟ بڑے بڑے جن اٹھے، پوتنے اٹھے، بڑے بڑے طاقتور قوی جن اٹھے، اسی لے آنے فرمایا کنی دیر چاہے محفل برخاست ہوئے گی تخت آ جائے گا۔ جناب سلیمان علیہ السلام نے فرمایا اس تو جلدی والا چاہیے، جلدی لے آنے والا چاہیے بندہ۔ قرآن کہندا ہے ایک بندہ اٹھیا حضرت سلیمان علیہ السلام دا امتی، قرآن ہے سلیمان علیہ السلام دا امتی اٹھیا